الحمدللہ ابدع الافلاک والارضین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین درود پاک محبت نال الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا سید المرسلین وعلی آلک واصحابک یا درجہ کے پڑھ درود پاک محبت نال بلند آواز نال الصلاة والسلام جے چاہنے تو مومن بننا تے بن خدمتگار نبی دا کس کم حج زکاة نمازاں جے تو کرے انکار نبی دا جے توحید دی لذت جان دیں تے پہلے کرے اقرار نبی دا آزم کس کم سجدے تیرے جن دل وچ پیار نبی دا اور عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہوگا بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہوگا حمد و صلاۃ و بعد لائق ستادیم و تکریم سامعین و حاضرین خصوصاً بالخصوص صدر محفل استاد العلماء فاضل جلیل محقق ابن محقق حضرت علامہ پروفیسر صاحبزادہ محمد سعید صاحب سیالوی دامت برکاتہم القدسیہ استاد العلماء فاضل جلیل مفتی اہل سنت حضرت علامہ قبلہ صاحبزادہ مفتی محمد رشید صاحب سیالوی برادر مکرم فاضل جلیل حضرت علامہ مولانا محمد حبیب صاحب سیالوی اور فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا ملک بشیر احمد صاحب ناظم یونین کوسل پجڑان دیگر وارثان محراب و منبر مشائخ اعظام خصوصاً بالخصوص پیر طریقت رہبر شریعت پیر سید معین الدین شاہ صاحب چشتی توسوی آستانہ عالیہ چکی شاہ جی شریف دیگر مہمانان گرامی علماء کرام ثناخان مصطفیٰ میرے نبی دے غلاموں آپ حضرات اور میں اچھی طرح واقف ہاں کہ اج دی یہ سالانہ تقریب عرس پاک دی محفل ہے اور تساں تے میں حجت الاسلام فاضل جلیل امام المناطقہ شیخ القرآن والحدیث ولی کامل فناف الرسول حضرت علامہ مولانا قبلہ استادی والمکرم مفتی محمد ابراہیم سیالوی رحمت اللہ تعالی علیہ دے عرس پاک دی محفل دے اندر حاضرہ
اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعا ہے اللہ رب العزت آپ دے درجات بلند فرمائے، اور جتنے لوگ دور و نزدیک اسی آئے ہاں اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ بلند آواز لاکھ سوچ آمین، اور ذرا محبت لاکھ سوچ آمین۔ اور آپ دا فیضان قیامت تک جاری و ساری راوے۔ حضرات گرامی، قرآن مجید فرقان حمید دے اندروں میں ایک بڑی مشہور جئی آیت کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا، جس دے اندر میرے رب نے اعلان فرمایا، اے ایمان والو اتقوا اللہ، اللہ دے کولوں ڈرو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد یاسین صاحب قادری، حضرت علامہ مولانا مفتی محمد یاسین حیدر صاحب قادری، بہو جی ماشاءاللہ تشریف رکھو، ماشاءاللہ سارے حضرات۔ حضرات گرامی، میں عرض کی تھی کہ رب تعالیٰ نے اس آیت کریمہ کے اندر دو چیزاں کا ذکر فرمایا، ایک ایمان اور تقوی، اور فرمایا ایمان والےو وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچیاں دے نال ہو جاؤ۔ تھوڑے جا جا کے باسو محبت اظہار کرے سو، تاکہ مفتی صاحب واسطے میں میدان سدھا کر لیواں تے عاشقاں دا مجمع ہے تے عاشق مصطفیٰ دی یاد دی اندر بیٹھے ہیں، محبت نہ لاکھ سو سبحان اللہ، گج بج کے ذرا سینے دا دور لا کے آکسو سبحان۔ عرض پیا کردہ میرے رب نے اعلان فرمایا سچیاں لوگاں دے نال ہو جاؤ۔ قرآن مجید دی اس آیت نے اس چیز دا واضح پیغام نتا کہ میرا رب کدی اپنے یار دے کلمہ پڑھن والیاں نو غلط چیز دا حکم نہیں دیندہ، غلط کم کرن دا حکم نہیں دیندہ، بلکہ جتھے بھی حکم نتا تے فلاح دے رستے دا حکم نتا، کامیابی دے رستے دا حکم نتا۔ تو فرمایا میرے یار دا کلمہ پڑھن والیا سچیاں دے دامن نال لڑ جا۔ اچھی بات ہے لاکھ سو ٹھیک، سچیاں دے لڑ لگ جا۔ ہن صادقین علماء بیٹھے نے، علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے میں طلباء دے قدمہ تے ہاتھ رکھ کے عام بندیاں نو، عاشقان مصطفیٰ نو عرض کرے ساں، وقت بڑا تھوڑا ملے ہے لیکن توجہ کرے سو، چند گلنا عرض کرے ساں، میرے وال توجہ کرے سو تے میرا ساتھ دے سو، میں بس چند لمحات دی اندر اپنی گل مکا کے گل ختم کرے ساں۔ صادقین جمع دا سیگا ہے، صادق اکنو آدھے نے تے صادقین دو دے کولوں زیادہ ترائے تے استعمال ہوں دے۔ فرمایا جیڑے ترائے نو منن والے ہون انہاں دا لڑ نہ پے۔ اچھی وعدن لاکھ سبحان۔ علماء تشریف فرمانے صادقین دا دامن پھڑن دا حکم میرا رب پہ دینے۔ پوری میرے نبی دی امت دی اندر تین ہستیاں ایسیاں گزریاں نے جنہ تے صادق دا لفظ سچان دے۔ پہلا صادق میرے نبی دا پہلا یار صدیق رضی اللہ تعالیٰ نو، فرمایا صدیق دا بھی منن والا ہوئے۔ دوسرا صادق دا لفظ صادقہ میرے نبی دی گھر والی ماں مومنہ دی حضرت سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی منن والا ہوئے۔ تیسرا صادق دا لفظ حضرت امام جعفر صادق دے سٹان ہے، فرمایا میرے نبی دے صحابہ دا بھی غلام ہوئے، میرے نبی دے گھر والے دا بھی غلام ہوئے، میرے نبی دی آل دا بھی غلام ہوئے، اس دا دامن پھڑ لے میں۔ سبحان
فرمایا اُدھا دامن پھڑ لیویں یا رب جلیل صادق کیڑے لوگ نے فرمایا صادق صالحین نے دوسری چیز صادقین دے واسطے صالحین دے واسطے دوسری شرط نمازیوں میں فرمایا ہووے پیا زکاة دیون والا ہووے فرمایا ہووے پیا نہیں یہ بھی شرط نہیں یا رب جلیل دوسری شرط کی ہے فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي اچھی بات نے لگ سبحان فرمایا میرا سونا حبیب اعلان فرما دے اگر تسی چاہندے ہو کہ رب ساڈے نال محبت کرے او تے نبی دا تابعدار ہوئے فرمایا میرے مصطفیٰ دا اتباع کرن والا ہوئے میرے نبی دی محبت دے سینے وچ ہوئے اس دے نال یاری لا لیں اس دے نال تعلق جوڑ لیں کیوں او صحابہ دا بھی غلام ہے میرے نبی دی اتباع کرن والا ہے جدو اس نال تیری یاری ہوئے گی تینو مدینے والے دے در تے لے جاوے تو جس ہستی دی یاد اچ بیٹھے ہیں جی میں قبلہ صلی اللہ علیہ وسلم بیان فرما رہے ہیں انہوں نے میرے نبی دا دین بھی پڑھایا سمو شام میرے نبی دی محبت دا درس بھی نتا اللہ دا ذکر بھی کیتا مدینے والے دا ذکر بھی کیتا کل کیے آپ دا شیشہ آپ دے دل دے اندر میرے نبی دی محبت اتنی موجودہ نہیں مسلمان جس جلسے وچ گئے جس محفل وچ گئے جس جگہ تے بیٹھے زبان تے یا رب دا ذکر ہوتا ہے یا آمنہ دے لال دا ذکر زبان تے جاری نعرہ رسالت عظمت مصطفیٰ مسلمان ہر بندے تا کمال نہیں اے ہر بندے دی شان نہیں اے اس دا کمال ہوندہ ہے جس تے میرے نبی دی نگاہ ہو جاؤ ایویں تے نہیں حاکم آکے آکے کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں مالی جی دے ہون تے بوٹے سک دے حضرت قبلہ تشریف فرمانے حضرت علامہ پیر سید معین الدین شاہ صاحب آپ خود بیان کر دینے ایک رات میں ستا پیوں میں خواب دی اندر لینا مسجد نبی ہے میرے نبی دے ترو دیوار نے میرے نبی دی مسجد ہے چھوٹی چھوٹی بارش لتھی ہوئی ہے رحمت دیاں کڑیاں پیاں لانیاں نے حضور دا دربارے گوہرے اجرے پاکے میرے نبی دے مواجد سامنے حاضر ہونے آن میں اگے استاد اگے نے میں پچھے آن میرے نبی دے حجر جو آواز آن دیئے محمد ابراہیم سے عالمی اندر آ جا میں تیرا آقا تیرا انتظار پیا کر دیا اندرو آواز آن دی حضور اندر تشریف لے گئے میں پچھیا میرے نبی دا ہاتھ مبارک آپ دی قبر انور جبارے آواز آن دیئے سونیاں میرے ہاتھوں بوسہ دے دے فرمان دن میں کوشش کی تھی لیکن میری جرت نہیں کرم ہویا تے استادہ تے ہویا وجہ کی ہے کہ کرم کرن سرکار تے جگ تو لک دے نہیں مالی جی دے ہون تے موٹے سکر نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت مسلمان کمر نشانی کا مناظرہ آج بھی کمر دیا گلیاں اس گل دی گواہی دینیاں نے علامہ قادی رفیق صاحب زیدہ شرف و تشریف فرمانے بابی آیات قرآن کریم کیاں پڑھ کے آپ ثابت کیتا کہ جنازے تو بعد دعا منگنا نبی دے غلام
مناظرہ جتیا گیا فیصلہ ہو گیا لیکن اپنے تے اپنے بیگانے بھی کہندے نہیں اللہ اکبر مناظرہ علمہ نال نہیں ہوندا مناظرہ جتیا جاندے تے نبی دی محبت نال جتیا اٹک دے شہر دے اندر عرس دی محفلیں حضرت علامہ اورنگزیب صاحب راول پنڈی والے خطاب پہ کر دینے حضوراں دا بھی خطاب آئی آپ بھی تشریف لے گئے نظر پئی علامہ اورنگزیب کہنے اے دنیا والے ہو امانو اے ہستی آ رہی ہے انہیں کمر دی سر زمین تے مناظرہ کیتا ہے یونس نعمانی نو شکست فاش دیتی ہیں علم نال نہیں میرے نبی دی محبت نال پوچھیا فیصلہ کیے اللہ اکبر علامہ اورنگزیب آتا ہے فیصلہ اس علم نال نہیں فیصلہ ہوں دے میں آتا ہوں وڈا تو وڈا علم لے ہو اے علامہ اورنگزیب دے الفاظ نے انہوں بھی بٹھا دیو استادانوں بھی بٹھا دیو دوئے ہستیاں سامنے بے جامن کس سے بندے نو سد لو غیر مسلم ہوں گے سد لو اتے کو نو فیصلہ کرو کہ تجھے رہا دستہ پیے کہ نبی دا غلام بیٹھے میرے نبی مسلمانوں ہی میں تے نہیں عاشقاں آکیا کہ نور آنکھوں میں تے چہرے بھی اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں میرے نبی دے غلام دا چہرہ آج تو تے میں اس محفل وچ کیوں آئے بیٹھے ہیں سانو کیڑی چیز لے آئی آپ نے جو محبت دا درس لیتا عشق مصطفیٰ دا درس لیتا اور ساری زندگی ہی پیغام لیتا کہ عشق مصطفیٰ کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحد میں بھی مصطفیٰ نال یاری لا لو قبر جاؤ گے تے میرے نبی سامرت للعالمین دیاں کرم نوازیاں ہون گیاں حضور دا صدقہ قبر اندھیری نہیں ہوئے گی تیری قبر اللہ تعالیٰ دے کونو دعا ہے اللہ تعالیٰ آپ دی قبر انور تے کروڑا رحمتہ نزول فرمائے وقت تھوڑا ہے واقعات بہت زیادہ نے اللہ تعالیٰ میری سادری ٹوٹی پھٹی نو قبول و منظور فرما کے آخرت اندر ذریعہ نجات بخاویں وآخر دعوانا